تیری بڑی فرما برداری کردہ رہے ہوئی یا اللہ میرے پتر نے میرے نال بڑا پیار کیتا بڑا حسن سلوک کیتا یا اللہ میں اپنے پتر تے بڑی راضی یا اللہ اج میں دنیا تو ٹر چلیاں میں اپنے پتر واسطے دعا کر گیا میرے بعد میرا پتر دوزخ دا بالڑ نہ بنے میرے پتر نو عبادت دی توفیق دینی عرض کی نبی اللہ میری ماں نے دعا دیتی ادھر میری ماں نے دعا دیتی ادھر میری ماں دی روح پرواز کر گئی تے میاں صاحب فرماتے نے بے شک مغرو وہی لذت دیں دی اے بات دناما والی شیر دی لب دی دنیا اندر اے الفت ماوا والی الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وبالوالدین احسانا قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا وآمرا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما بلند آواز نہ پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك یا نبی اللہ وہ سارے مل کے پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك یا نبی اللہ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ امام الانبیاء محبوب کبریا آقائے کائنات سرور کائنات جان کائنات شان کائنات فخر کائنات رحمت کائنات وجہ تخلیق کائنات صدر بزم کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم تو بعد معزز علماء زیوکار اہل علم حضرات
نعت خانہ نے شیری لسان، نقیب محفل، بانیان محفل اور جملہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دے غلام تشریف فرماؤ۔ آپ احباب نو میری طرفوں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ اج دی پاک محفل مقدسہ، محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم بسلسلہ سالانہ اصال ثواب آپ دے گاؤں آلو مہار شریف دے اندر انعقاد پذیر ہے۔ اللہ کریم دی بارگاہ دے اندر دعا، اللہ کریم میرا اور آپ احباب دا اپنے گھر دے اندر مل بیٹھنا قبول و منظور فرمائے۔ اللہ کریم نبی کریم صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دے ذکر دا واسطہ جن بائیاں نے اپنے والد گرامی دے اصال ثواب واسطے اج دا پروگرام سجایا، اللہ کریم انہاں دی قبر نو محد نگاہ تک کشادہ فرمان، اور اللہ کریم صغیرہ کبیرہ گناہاں معاف فرما کے نیکیاں دے ذخیرے عطا فرما، اور جتنے بھی احباب تشریف لے کے آئے اللہ کریم تمام دے اباؤ اجداد جڑے دنیا تو چلے گئے، اللہ کریم تمام دیاں قبران و روشن اور منور فرمان، اور سانو بھی اپنے احکامات اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دی تعلیمات دے مطابق مرن تو پہلے پہلے اللہ کریم سانو بھی موت دی تیاری کرن دی توفیق عطا فرماوے۔ محفل میلاد آسان الفاظ دے اندر اس محفل نو کیا جاتا ہے جس محفل نو اہل ایمان سجا کے رب دے رسول دا ذکر کر کے تے اسی اپنے رب دا شکر ادا کرنے آؤں۔ وہ شکر کا دائی، وہ شکر ایوے کہ ربا تیرا شکر ہے کہ تو سانو امام الانبیاء عطا فرما دیتے دیں۔ جنہوں رب نے توفیق عطا فرمائی وہ بولے سبحان اللہ۔ میں پہلی مرتبہ ہی آپ دے گاؤں آپ دی زیارت واسطے حاضر رہے ہوں۔ میرا معمول ہے کہ لمبی چوڑی گفتگو نہیں ہوئے گی کیونکہ نماز عصر دا وقت قریب ہے، لیکن جتنی بھی گفتگو ہوئے گی نہ میں چپ کر کے بیٹھنا ہے نہ میں تو آنو بیٹھ دینا ہے۔ حضرت مولا علی شیر خدا آپ ارشاد فرمانے نے جو بندہ کہندہ نا سبحان اللہ، یہ دا مطلب ہے یا اللہ تو پاک ہے، تے اللہ کریم فرماندہ ہے بندے آ وہ تیرا رب تے ہے ہی پاک، جا اپنے رب نو کہن والے آ تیرے رب نے تینو بھی پاک کر دیتا ہی۔ دوسرا ٹائٹل اصال ثواب۔ اصال دا مطلب ہوندہ ہے کسے نو کوئی چیز بھیجنا، ثواب کہندے نے جڑی اللہ تعالیٰ دیاں عبادات کیتیاں جان، انہاں عبادات دے عوض اللہ کریم جڑی اجرت عطا فرماندہ ہے، جڑی مزدوری عطا فرماندہ ہے، اس نو ثواب آکھیا جاندہ ہے۔ ہن سوال ہے وے کہ اصال ثواب کیتا کیوں جاندہ ہے؟ ایک بنیادی سوال کیتا جاندہ ہے اہل سنت و جماعت کو لوں۔ میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم صحابہ تشریف فرما،
نبی کریم نے ارشاد فرمایا صحابہ اللہ کریم نے ایک بندے دے جنت دے وچ درجات بلند فرمائی. یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم پھر کی ہویا؟ نبی پاک نے ارشاد فرمایا اس بندے نے اپنے درجات دی بلندی ویکھی تے اللہ کریم دی بارگاہ وچ کہن لگا یا ربی ان لی ہذہ، کہن لگا یا اللہ ایک ہی ہے، ایک ہی ہے. عبادات کا سلسلہ ختم ہو گیا، میں دنیا چھوڑ کے آ گیا، الہ العالمین میرے درجات دی بلندی کیوں فرمائی؟ وہ بندے دے لبا چو اینا ہی نکلے گا تے اللہ کریم فرمان گے بندے آ یاد رکھ تو تے آگے ہیں پر بے استغفاری والدی کا لگ. میرے نبی کریم نے فرمایا اللہ کریم فرمان گے تیری جڑی اولاد سی نا نیک، اور تیری اولاد نے تیرے واسطے دعا استغفار کی تائی رب نے تیرے درجات دی بلندی فرما دیتی ہے. ثابت ہویا کہ جدوں اپنے عزیز رشتہ داراں واسطے اپنے ماپیاں واسطے دعا کیتی جائے تے رب انہاں دے درجات بلند فرما دیتا ہے. اے بے وجہ احسان ثواب، چونکہ میرا موضوع نہیں، اے میرا ایک بنیادی پوائنٹ سی اور پیغام سی جڑا کہ میں آپ احباب دے سامنے رکھ دیتا. احباب نے جڑا عنوان میرے ذمہ لگایا وہ عنوان ہے عظمت والدین، ماں باپ دی شان، ماں باپ دا مقام. اس حوالے نال قرآن کریم فرقان حمید دے وچوں آیا مقدسہ دے وچوں چھوٹا جا حصہ تلاوت کرن دا شرف حاصل کیتا. اللہ کریم نے ارشاد فرمایا وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا، ارشاد فرمایا بندیا اپنے والدین نال احسان کریا کر، انہاں نال حسن سلوک کریا کر. اللہ کریم دی بارگاہ چ عرض کیتی الہ العالمین اے جڑا تسی سانو حکم ماپیاں دی خدمت نہ دیتا، کیا اے حکم صرف نبی دی امت نو ہی عطا کیتا؟ فرمایا نا. عرض کیتی الہ العالمین ہور کنو دیتا؟ اللہ کریم نے فرمایا جڑیاں امتاں تواڈے تو پہلے گزر گئیاں انہاں نو بھی یہی حکم دیتا. یا اللہ کیڑا؟ اللہ کریم نے فرمایا ایک حکم دیتا لا تعبدون الا اللہ، ایک حکم دیتا کہ اپنے رب دے علاوہ کسے دی عبادت نہ کرے آجے. دوسرا حکم دیتا وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا، اور محبت دی بات اے وے کہ اللہ کریم نے قرآن کریم دے اندر جس مقام تے اپنی عبادت دا ذکر کیتا، اللہ کریم نے جس مقام تے اپنی توحید دا ذکر کیتا، اللہ کریم نے اپنا ایک ہون دا ذکر کیتا. نالی نا پروردگار نے اوتھے ہی ماں باپ دا بھی ذکر کیتا. جتھے اپنی عبادت دا ذکر کیتا نال اللہ کریم نے ماں تے باپ دی خدمت کرن دا بھی حکم دیتا. ہن آئیے سنیے قرآن کریم. اللہ کریم نے قرآن کریم فرقان حمید دے اندر کدے کدے کولوں کتھے کتھے تکیویں کیویں پکے تے پختہ وعدے لے. وہ وعدے کیڑے جڑے اللہ کریم نے پچھلیاں قوموں کو لے. اللہ کریم نے قرآن کریم دے اندر انہاں دا ذکر بیان فرمایا. خالق کائنات نے انہاں دا ذکر اپنی پاک کتاب دے اندر بیان فرمایا. پروردگار نے جدو انہاں دا ذکر کیتا نا تے اللہ کریم نے بڑا سونا یا نقشہ تے رنگ پیش فرمایا. تے خالق کائنات نے ارشاد فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ
احسانا اللہ کریم نے فرمایا میں بنی اسرائیل والے کولوں پکا وعدہ لیا عرض کیتی یا اللہ یہ وعدہ کیڑا ہے مسلمانوں اللہ کریم نے جڑا بنی اسرائیل والے کولوں پکا وعدہ لیا اللہ کریم نے اس وعدے دا ذکر بھی قرآن دے اندر کیتا اللہ کریم نے فرمایا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ اللہ کریم نے فرمایا میں بنی اسرائیل والے کولوں پکا وعدہ لیا عرض کیتی یا اللہ یہ وعدہ کیڑا ہے پروردگار نے فرمایا لا تعبدون الا اللہ اللہ کریم نے فرمایا اپنے رب دے علاوہ کسے دی عبادت نہ کریا جے فرمایا عبادت میری کرنی ہے عبادت میری کرنی ہے عبادت میری کرنی ہے مسلمانوں اللہ کریم نے جڑے والے اپنی عبادت دی گل کیتی اللہ کریم نے نال ماپیاں دا ذکر کیتا اللہ کریم نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ کریم نے فرمایا عبادت میری کرنی ہے خدمت ماپیاں دی کرنی ہے اللہ نے فرمایا عبادت میری کرنی ہے فرما برداری ماپیاں دی کرنی ہے مسلمانوں اللہ کریم نے جڑے بلے دوسرے مقام تے اپنی عبادت دی گل کی تھی اللہ کریم نے فرمایا وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ کریم نے فرمایا عبادت رب دی کرنی ہے پروردگار نے فرمایا میرے ورگا معبود کوئی نہیں اللہ کریم نے فرمایا میرے علاوہ عبادت دے لائق بھی کوئی نہیں پروردگار نے فرمایا اپنے رب دے علاوہ کسے دی عبادت نہ کرے آجے اللہ نے فرمایا میرے ورگا معبود بھی کوئی نہیں پروردگار نے فرمایا میرا شریک بھی کوئی نہیں میرے ورگا عبادت دے قابل بھی کوئی نہیں مسلمانوں اللہ کریم نے جڑے والے اپنی توحید بیان کی تھی اللہ کریم نے ایتھے بھی ماپیاں دا ذکر کیتا اللہ کریم نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ کریم نے فرمایا عبادت رب دی کرنی ہے پروردگار نے فرمایا اپنے رب دی علاوہ کسے دی عبادت نہ کرے آجے فرمایا عبادت میری کرنی ہے خدمت ماپیاں دی کرنی ہے مسلمانوں علماء فرماتے نے اللہ کریم نے اپنی عبادت دے نال ماپیاں دا ذکر اس واسطے کیتا ہے اللہ کریم نے دسیا ہے بندیا ساری زندگی رب دی عبادت کردہ رویں ساری زندگی اللہ اللہ کردہ رویں ساری زندگی رب نو سجدے کر کے گزار دے میں جے تو ماں پیاں دی فرما برداری نہ کیتی جے تو اپنے ماں باپ نال حسن سلوک نہ کیتا تیرے رب نو تیری عبادت دی لوڑی کوئی نہیں عرض کی یا اللہ وجہ کی ہے فرمایا دنیا والے یاد رکھے آجے جے عبادت دا حکم اساں دیتا ہے پھر ماں پیاں دی فرما برداری کرن دا حکم اساں دیتا ہے اللہ کریم نے فرمایا اللہ کریم نے فرمایا لاکھ عبادتاں کر جے ماپیاں دی خدمت نہ کیتی نا تو تیرے رب نو تیری عبادت دی لوڑ کوئی نہیں یا اللہ وجہ کی فرمایا ایک گل مننے تے دوسری نہ مننے تے رب کیویں راضی ہوئے یا اللہ تو کیویں راضی ہیں فرمایا تاں راضی ہے جے گلاں ساریاں رب دیاں ہی مننے اچھا اچھا بولو سبحان اللہ تے عارفان دے سلطان رحمت اللہ علیہ فرماندے نے عاشق ہوئے
تے عشق کماویں تے دل رکھی وانگ پہاڑا ہو سے بدیاں اے ہزار نامیں کر جانی باغ بہارا ہو منصور جے اے چک سولی چاڑے جڑے واقف کل اسرارا ہو پر سر سجدیوں نہ چکیے میرا کامل باہو پاویں کافر کین ہزارہ فرمایا عاشق ہوں میں عشق کمامے دل رکھی وانگ پہاڑا ہوں جدو کسے نال عشق کریے نا عشق تو عشق دے ویچ پسند اپنی نہیں پسند یار دی ویکھی جاندی رب نے فرمایا جے دین چ اونے تے پھر پورا پورا آ کچھ اپنی تے کچھ میری نہ من بلکہ ساری رب دیاں من کے زندگی گزار جگ بھی راضی ہو جاوے گا رب بھی راضی ہو جاوے گا فرمایا گل تیرے نال نہیں او بنی اسرائیل والیاں دے نال بھی گل پکی کی تھی حضرت علامہ عبد الرحمن صفوری رحمت اللہ علیہ آپ نے بنی اسرائیل دے ایک شخص دی گل لکھی علامہ صفوری لکھیا کہ اللہ دے نبی حضرت سلیمان دا معمول سی کہ آپ جدو ایک جگہ تو دوسری جگہ سفر کر دے سن تے آپ تخت تشریف فرما ہو کے تے آپ دا تخت ایک جگہ تو دوسری جگہ جاندہ ایک دن آپ دے نال آپ دے امتی آپ دے نال چاند جنات دے سردار کچھ جانور تخت تے آپ سفر فرما رہے اللہ دے نبی دا تخت اڑدا پہ جاوے تے گزر دیاں نا ایک دریا تو گزر ہویا رب دے نبی نے دریا والے ویکھیا تے پانی عجیب قسم دیاں لہراں پہ مار دے ٹھنڈا پہ مار دے اللہ دے نبی نے ویکھیا تے دل چ خیال آیا لگدا ایتھے کچھ ہے آپ نے ہوا نو حکم دیتا میرا تخت زمین تے اتار تخت زمین تے اتریا اللہ دے نبی نے اپنے تخت والے ویکھیا اے جڑا موضوع واقعہ سنا رہے ہیں ایوے عظمت والدین دے حوالے نہ تے جے سبحان اللہ بولو تے ایسے نبی دی ایک عشق دی گال نہ سنا دے ہاں رب دے نبی دا تخت اڑدا پہ جاوے ایک علاقہ آیا سلیمان علیہ السلام نے فرمایا میرا تخت زمین تے اتارو تخت زمین تے اتریا اللہ دے نبی نے اپنی جتی مبارک تخت تے اتاری تے او جڑا علاقہ ہے نا کئی میل سفر اللہ دے نبی نے پیدل ننگے پیر ہی کر لیا جب موڑ آئے نا واپس تخت تشریف فرما ہوئے تے امتی کہنے لگے لاجپال کدی ٹردیاں ویکھیا نہیں آج پیدل بھی ٹردیاں ویکھیا تے ننگے پیر بھی ٹردیاں ویکھیا ہے عرض کی تھی لاجپال ننگے پیر انہیں میل سفر کرن دی وجہ کی ہے اللہ دے نبی نے سنیا نا تے اللہ دے نبی سلیمان علیہ السلام نے فرمایا دنیا والے یاد رکھے جے میں بھی اللہ دا نبی ہوں میرے بعد بھی اللہ دا ایک نبی آن والا ہے عرض کی تھی سونے ننگے پیر ٹرن دی وجہ کی ہے اللہ دے نبی سلیمان نے فرمایا یاد رکھے آجے اللہ دا ایک آخری نبی آنا ہے اسے اللہ دے یار نے مکے شہر اندر آنا ہے
پھر اس نبی نے ہجرت کر کے مدینے آ جانا ہے عرض کی سونیا رب دا نبی ننگے پیر ٹری جا رہے ہیں لاجپالا وجہ کی ہے اللہ دے نبی سلیمان نے فرمایا او جڑے نبی نے مدینے آنا ہے اے اوئی مدینے دی سرزمین ہے جتھے رب دے یار نے وسنا ہے اللہ دے نبی سلیمان دے لبا چوئے نہیں نکلیا آپ دا ایک یومتی کہن لگا لاجپالا تسی بھی رب دے نبی ہو او بھی رب دا نبی ہے تسی اس نبی دیاں شانہ پہ بیان کر دے ہو اللہ دے نبی سلیمان نے فرمایا ہے میں بھی نبی ہوں ہے او بھی نبی ہے پر اللہ کریم نے جڑی منو شان عطا کی تھی رب نے محمد دا صدقہ ہی دیتی ہے مسلمانوں اللہ دے نبی دی بارگاہ چی عرض کی تھی لاجپالا ننگے پیر ٹرن دی وجہ کی ہے اللہ دے نبی سلیمان نے فرمایا دنیا والیاں نو دسنا چاہنا او جس نبی دے شہر دی اے نشان ہے او آپ کنی کی شان والا ہوئے گا اللہ دے نبی نے فرمایا میں دسنا چاہتا اور جس نبی دے شہر دی مٹی دی اتنی شان ہے کہ وقت دا نبی اپنی جتی لے کے نہیں ہوندا ہے وہ نبی آپ کڈی کی شان والا ہوئے گا اللہ دے نبی سلیمان میرے نبی دی شان والا ویکھیا میرے نبی دی مقام والا ویکھیا تے اللہ دے نبی سلیمان نالے ٹری جا رہے نالے کئی جا رہے یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے یوں تو سارے اجنئی ذرا سارے میرے نال مل کے میرے نبی دی نعت پڑھو رب کعبہ دی قسم ہے رب دے جتنے بھی نبی آئے نے اونا سارے نبیاں نے میرے نبی دیاں نعتیں پڑھیاں نے اللہ دے نبی سلیمان نے نا میرے نبی دی نعت پڑھی میرے نبی دی شان بیان کی تھی تے جے مزید آسان کرانا تے میں میرے رسول تے بیٹھا رب کعبہ دی قسم اٹھا کے آخنا اے دے کہن چ بھی مینوں کوئی مسئلہ نہیں کہ رب دے نبی سلیمان نے کئی سال پہلے اپنے امتیاں دے وچ بیٹھ کے میرے نبی دا میلاد بیان فرما دیتا ہے اچھا بولو سبحان اللہ سلیمان نبی نے جدو ویکھیا نا شان وال تے عاشق نے قلم اٹھا کے تے او منظر کشی کر دیتی تے عاشق نے لکھیا حضرت سلیمان نے آکھیا یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے اور رحمتیں تو جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا تیری کیا بات ہے اللہ دے نبی نے فرمایا اللہ دے نبی اپنے تخت والے ویکھیا تے جنات دا سردار بیٹھا جنات دے سردار والے اشارہ کر کے فرمان لگے جا ویکھ گیا اے پانی دیاں لہراں کتھوں پیاں نکل دیاں نے جن نے بیٹا خاموش بیٹا خیر جن نے چھال ماری تھوڑی دیر بعد مڑ واپس آیا تے آ کے کہنے لگا نبی اللہ میں معافی چاہنا آپ نے فرمایا کیوں حضور جتوں اوے لہراں پیاں نکل دیاں نے نا میں اس مقام تک پہنچ ہی نہیں سکیا اتھوں تک
جا ہی نہیں سکیا آپ نے توبہ قبول کی تھی اپنی تخت والے ویکھیا آپ دی امت دا بہت بڑا ولی نام حضرت آصف بن برخیا فرمایا چل ویکھ کے آ پانی دے وچ لہراں کتھوں پیاں نکل دیاں علامہ صفوری لکھیا کہ اللہ دے نبی نے اینا ہی فرمایا تے انہیں چھال مار دیتی کسی نے پوچھا تینوں ڈوب کے مر جان دا خطرہ لاحق نہ ہویا تیرے دل جو خیال نہ آیا کہ میں پانی دے وچ ڈوب کے مر جاواں گا تے آصف بن برخیا نے فرمایا سوال پوچھن والے آ کہ میں دی گل پیا کرنا ہے اور میرا تے عقیدہ یہ سی جی دے آنکھیں چھال مارن لگا انہیں ڈوبن کدو دینا ہے اور جی دے آنکھیں چھال مارن لگا انہیں ڈوبن کدو دینا ہے تو اس واسطے عاشق نے لکھیا عملہ والے لنگ پار گئے عملہ والے لنگ پار گئے بے عمل غوطے کھاندے غلام فریدہ اور ڈوبن نہیں دیندے ہوندے کامل پیر جناح دے غلام فریدہ اور ڈوبن نہیں دیندے ہوندے کامل پیر جناح دے آؤ میں توانو دسا کامل پیر کہ میں نہیں ڈوبن دے دے ایک دن ایک کشتی دریائے جیلم پہ پار کرے وچو تین بابے بیٹھے نے مسلمانوں تین بابے کون نے ایک بابا یونا دے وچو چورے دا تاج دارے بابا جی فقیر محمد چراہی رحمت اللہ علیہ نے ایک آپ دے خلیفہ حضرت خواجہ غلام محی الدین باولی شریف گجرات والے ایک آپ دا خادم حافظ میردین مسلمانوں کشتی دریائے جیلم پہ پار کر دیئے جڑے والے کشتی درمیان وچ آئی حافظ میردین اکھیاں تو نبی نائے حافظ میردین دے لبا جو نکل گیا لاجپالا ایتھے پانی کتنا گڈونگا ہوئے گا بابا جی سرکار نے سنیا آپ نے فرمایا حافظہ آپ چھال مار کے ویخ لے مسلمانوں حافظ میردین نے سنیا انہیں چھال مار دیتی خواجہ غلام محی الدین پہ رونے نے بابا جی سرکار نے فرمایا کیوں پہ رونا ہے عرض کی تھی لاجپالا حافظ میردین اکھاں تو نبی نائے انہوں تیرنا یاؤں کوئی نہیں ڈرنا ڈوب کے مر جائے گا بابا جی سرکار نے سینے نہ لایا سینے لاغے فرمایا رونا او جیتے آنکھیں چھال ماری سو انہیں ڈوبن کدو دینا ہے مسلمانوں جڑے والے کشتی کنارے دے آ گئی خواجہ صاحب نے ویکھیا حافظ میردین سامنے سکا کھلوتا ہے آپ نے فرمایا حافظہ تینوں تے تیرنا یاؤں کوئی نہیں او تیرا تے لومی نے گلا ہویا تس تیرے نال کی بنی تے حافظ میردین بھی بول کے کہن لگے غلام فریدہ ڈوبن نہیں دینے ہوندے کامل پیر جناح دے آصف بن برخیا نے جزاک اللہ چھال ہماری تھوڑی دیر بعد مڑ واپس آئے تھے عرض کی تھی نبی اللہ میں ویخ کے آیا پانی دے ویچ ایک بڑا سونا رب نے محال بنا ہے
وہ ایڈا سونا ہے کہ میں بادشاہاں دے بھی ایڈے سونے محل نہیں ویکھے۔ آپ دے دل چ خیال آیا کیوں نہ ہوئے وہ محل بھی ویکھاں تے اے بھی ویکھاں او دے وچ کون رہندا ہے۔ آپ نے فرمایا جاؤ او محل باہر لے کے آؤ۔ محل باہر آیا، رب دے نبی نے ویکھیا واقعی بڑا سونا ہے، دعا کیتی یا اللہ میرے واسطے اس محل دے دروازے کھول، میں ویکھنا چاہنا اس محل دے وچ کون رہندا ہے۔ اللہ دے نبی سلیمان نے دعا کیتی، رب نے دعا پوری کیتی، رب نے محل دے دروازے کھول دیتے۔ اللہ دے نبی اندر آئے آکے ویکھیا ایک نوجوان انہیں رب دی بارگاہ چ سجدہ کیتا ہے تے اپنے رب دی عبادت پہ کردا ہے، اپنے رب دی عبادت پہ کرے۔ اللہ دے نبی حضرت سلیمان نے جا کے فرمایا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ انہیں سجدے جو سر اٹھایا تے کہنے لگا وعلیکم السلام نبی اللہ۔ آپ دے دل سے خیال آیا میں تے دسیا ہی نہیں میں نبی ہاں، تو نوجوان بول کے کہنے لگا لاجپال جڑا رب تینوں میرے کول بھیج سکدا ہے او رب مینوں تیرا نام پتہ بھی دس سکدا ہے۔ آپ نے فرمایا کدوں دا ہے؟ کہنے لگا حضور 4000 سال گزر گئے نے ایتھے رب دی عبادت کرنا، بھوک لگ دی ہے، ایتھے درخت اگدا ہے، او کھانا او دا پھل اگدا ہے تے کھانا تے میری بھوک ختم ہو جاندی ہے، پیاس لگ دی ہے، پانی دا چشمہ جاری ہوندا ہے، پانی پینا پیاس ختم ہو جاتی ہے۔ 4000 سال گزر کے ایتھے ہی رب دی عبادت کرنا۔ اللہ دے نبی نے سنیا نا تے دل چ خیال آیا انہوں پوچھا نا او تینوں اے مقام اے بلندی اے رفعت اے عظمت اللہ کریم نے تینوں کس طرح عطا فرمائی، کیویں اے مقام عطا فرمایا؟ تو مسلمانوں اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام نے فرمایا دس کنیاں کر راتا جاگ بیٹھا ہے۔ آپ نے فرمایا دس کنہ کے اللہ کر بیٹھا ہے، فرمایا کنیاں کہ نمازہ پڑھ بیٹھا ہے، کنیاں کہ سجدے کر بیٹھا ہے۔ اللہ دے نبی سلیمان نے فرمایا دس کنہ کے اللہ کر بیٹھا ہے۔ اس نوجوان نے نبی دے سامنے ہاتھ جوڑ لے تے رو کے کہنے لگا نبی اللہ نہ میریاں نمازاں دا کمال ہے، نہ میرے سجدیاں دا کمال ہے، نہ میرے رات دے جگراتیاں دا کمال ہے، نہ میرے رات دیاں عبادتاں دا کمال ہے۔ اللہ دے نبی سلیمان نے فرمایا کردہ گریا ہوئے، عرض کی تھی نبی اللہ میں اپنی ماں تے باپ دی خدمت کردہ رہا ہوں، عرض کی تھی نبی اللہ جڑے والے میں جوان ہویا میری ماں تے میرا باپ وڈیرے بیمار ہو گئے، عرض کی تھی سونیا میں اپنی ماں تے باپ دی بڑی خدمت کی تھی، ایک دن میری ماں دا آخری ویلا آیا، عرض کی تھی نبی اللہ میری ماں کہنے لگی وے پترا آ جا جاندی واری میرے سینے لگ جا، اج تیری ماں دا آخری ویلا آئی، پترا جنہ دیاں ماما ٹر جاندیاں نے انہاں نو سینے لان والا کوئی نہیں ہوتا، انہاں نو دعاواں دین والا کوئی نہیں ہوتا، عرض کی تھی نبی اللہ میری ماں کہن لگی وے پترا آ جا جنہ دیاں ماما ٹر جاندیاں نے او دیواراں نال لگ لگ روندے نی، او نکراں نال لگ لگ روندے نی، جاندی واری اپنی ماں کولوں دعا لے لے، عرض کیتی سونیا میری ماں نے مینوں سینے نال لا لیا، ماں سینے لا کے رو کے کہن لگی یا اللہ میرے پتر نے میری بڑی خدمت کیتی ہے، میری بڑی فرما برداری کردہ رہے ہوئی، یا اللہ میرے پتر نے میرے نال بڑا پیار کیتا، بڑا حسن سلوک کیتا، یا اللہ میں اپنے پتر تے بڑی راضی ہاں، یا اللہ اج میں دنیا تو ٹر چلیاں، میں اپنے پتر واسطے دعا کر گیا، میرے بعد میرا پتر دوزخ دا بالڑ نہ بنے، میرے پتر نو عبادت دی توفیق دینی
عرض کی نبی اللہ میری ماں نے دعا دیتی ادھر میری ماں نے دعا دیتی ادھر میری ماں دی روح پرواز کر گئی تے میاں صاحب فرماتے نے بے شک مغروں وہی لذت دیں دی اے بات دناما والی شیر دی لب دی دنیا اندر اے الفت ماوا والی مسلمانوں نوجوان نبی دے سامنے ہاتھ جوڑے تے رو کے کہنے لگا نبی اللہ میری ماں ٹر گئی میں اپنے وڈیرے باپ دی بڑی خدمت کردا رہا لاجپالا میں اپنے باپ دی 20 سال خدمت کی تھی عرض کی سونیا ایک دن میرے باپ دا بھی آخری ویلا آیا عرض کی سونیا میرا باپ کہنے لگا لاجپالا میرا باپ کہنے لگا پتر آیا جا جاندی واری میرے کولوں بھی دعا لے لے عرض کی سونیا میرے باپ نے مینوں سینے نال لایا میرا باپ رو کے کہنے لگا ربا ایدی ماں پہلے ہی ٹر گئی اجے دے باپ دا بھی آخری ویلائی یا اللہ میں دا باپ دعا کرنا ماں یا اللہ جدوں میں ٹر جاواں یا اللہ میں اپنے پتر دے بڑا راضیاں تمہیں میرے پتر دے راضی ہو جا مسلمانوں نوجوان کہنے لگا لاجپالا میرے باپ نے مینوں سینے دے لٹایا تے میرا باپ کہنے لگا ربا میرے پتر نے میری بڑی خدمت کی تھی میرے پتر نے میری بڑی فرما برداری کی تھی عرض کی سونیا میرا باپ کہنے لگا یا اللہ اجے دے باپ دا بھی آخری ویلائی یا اللہ یہ دا باپ دنیا تو ٹر چلائی یا اللہ جنہ دے باپ مر جانے نے لوگ یونا نو یتیم کہنے نہیں یا اللہ میرے بعد میرے پتر نو کوئی یتیم نہ آکھے یا اللہ میرے پتر دا یاسرا کوئی نہیں میرے پتر دا سہارا کوئی نہیں یا اللہ میں اپنے پتر واسطے دعا کرنا ماں اے دی ماں انو عبادت دی دعا دیکھے گئی ہے میں دا وڈیرا باپ دعا دینا ماں یا اللہ میرا پتر اس جگہ دے عبادت کرے جتے شیطان بھی نہ جا سکے اللہ دے نبی سلیمان نے نوجوان نو سینے نہ لایا سینے لا کے فرمایا نوجوان تیرے ماں پیاں دیا دعاواں پوریاں ہی ہویاں نے عبادت بھی کرنا ہے اس جگہ دے کرنا ہے جتھے شیطان جا سکیا کوئی نہیں اللہ دے نبی سلیمان نے فرمایا پانی دیا تیواں دے وچ وسدا ہے کدی ڈوبیا کیوں نہیں تیرے سر کدی پانی نہیں چڑھیا تے رو کے کہنے لگا نبی اللہ میرے سر پانی کی چڑھنا ہے جتھے ماں پیاں دیاں دعاواں آیا جان اوتے چڑھے پانی بھی لتھ جانے نے لتھ جانے نے عرض کی تھی نبی اللہ عرض کی تھی نبی اللہ میرے عبادات دے نال نال ماپے دیا دعاواں دا صدقہ رب نے اے مقام عطا فرمایا کہنے لگا اجے میں باپ دے سینے تے لیٹے ہاں تے میرے باپ دی بھی روح پرواز کر گئی جدو میاں محمد بخش کھڑی دے تاجدار نے اس جدائی والے ویکھیا نا تے مسلمانوں آپ نے پنجابیاں واسطے سہولت کر دی آپ نے اپنے قلم نو توڑ کے رکھ دیتا میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے نے باپ جنہ دے
بھائی پیارے وچھڑن تے کون روے مڑے تھوڑا سارو گادا ایک روگ محمد تے جس دا نام بچھوڑا میرے نبی کریم نے فرمایا دنیا تے کوئی ایسی چیز نہیں جڑی دسے کہ تیرا رب تیرے تے راضی ہے کہ ناراض. یا رسول اللہ جے پتہ کرنا ہوئے اذان کنے بجے جے پتہ ہی کرنا ہوئے رب راضی ہے کہ ناراض نبی کریم نے فرمایا اپنے گھر جاویں تے اپنے ماپیاں والے ویکھی. یا رسول اللہ پھر کی ہوئے گا؟ نبی پاک نے فرمایا جے ماپے ناراض سمجھی رب بھی ناراض ہے تے گھر جا کے ویکھی جب تیرا باپ تے تیری ماں تیرے تے راضی ہوئے نا سمجھی عرشاں والا خدا بھی میرے تے راضی ہے. عرشاں والا خدا بھی تیرے تے راضی ہے. میرے نبی کریم دے غلاموں وقت نہیں میں لمبی گفتگو کردہ. حضرت ثابت بنانی فرماندے نے میں ایک چوک دے وچوں پہ گزرا تھے ایک بابا ایک نوجوان اپنے وڈیرے باپ نو پہ مارے. لوگاں آکھیا شرم کر تو وڈیرا باپ کہنے لگا میرے پتر نو کچھ نہ آکھو اور میرے پتر دا قصور کوئی نہیں. ایک ویلا سی میں بھی اپنے باپ نو ایسے چوک دے وچ مار دا رہا میرے پتر دا کوئی قصور نہیں میں جو بھی جے اوہی پہ وڑنا. مسلمانوں نوجوانوں بزرگوں جنہ دے والدین ہیں وہ اپنے ماپیاں دی خدمت کرو انہاں دی فرما برداری کرو. جنہ دے ماپے دنیا تو ٹر گئے میرے نبی پاک نے فرمایا جنہ دے ماپے ٹر جان اولاد دا حق ہے وَإِسْتِغْفَارُ وَالَدِكَ لَكَ کہ اللہ کریم دے نبی نے فرمایا جدوں ماپے دنیا تو ٹر جان تے ماں باپ واسطے دعا کریا کر انہاں دی بخشش واسطے دعا کریا کر. اولاد تے حق جنہ دے ماپے ٹر جان تے جنہ دے ہیں انہاں تے حق کہ اپنے والدین نال حسن سلوک کرن. آخری گل 2-4 منٹ دے اندر ایک فرمائشی گل ہے یہ سنا کے اجازت. امام دارمی رحمت اللہ علیہ نے لکھیا کہ میرے نبی کریم صحابہ چ تشریف فرما. میرے نبی کریم نے فرمایا صحابہ بندہ بڑا گناہگار ہوئے نا تے اپنے رب دی بارگاہ چ توبہ کرے رب او دی ساری زندگی دے گناہاں نوں معاف کر دیندا ہے. کولی ایک غلام بیٹھے غلام دا نام ہے حضرت دہیا کلبی رضی اللہ تعالی عنہ. یا رسول اللہ رب میرے بھی گناہاں نوں معاف کرے گا؟ میرے کریم نے فرمایا کیڑے گناہ کر کے بیٹھا ہے؟ یا رسول اللہ اجے میں تواڈا کلمہ نہیں پڑھیا. ساڈے قبیلے چ رواج سی رب پتر دے وے سینے دے نال لا کے رکھنے ہیں. جے رب بیٹی دے وے اسی بیٹی نو رکھ دے نہیں بلکہ زندہ دفن کر دیتے ہیں. یا رسول اللہ اپنے قبیلے دا سردار سان چودھری سان اپنے ہاتھ نال اپنے قبیلے دیاں 70 زندہ بیٹیاں نو دفن کیتا. میرے نبی کریم نے سنیا میرے آقا نے فرمایا بے شک بڑا گناہگار ہے پر جڑا محمد دا کلمہ پڑھ کے میری بارگاہ چ آ جائے رب او دی ساری زندگی دے گناہاں نوں معاف کر دیندا ہے. یا رسول اللہ انج لگدا رب نے ایک گناہ میرا معاف نہیں کرنا. نبی کریم نے فرمایا کیڑا گناہ ہے؟ یا رسول اللہ میرے گھر بچی بچے دی ولادت دا ویلا تے مینوں ملک شام تجارت واسطے جانا پہ گیا. میں اپنی بیوی نو آکھیا میں جا رہا تے جے رب نے دتا پتر تے رکھ لمی جے رب نے بیٹی دیتی تے رکھی نہ انہوں میرے بعد زندہ دفن کروا دے. کملی والیا میں انہاں کہہ کے اپنے گھروں نکلیا. کئی سالہ بعد مڑ واپس آیا تے میں آ کے اپنے گھر دا دروازہ کھڑکایا. دروازہ کھڑکایا تے نکی جی بچی نے آ کے دروازہ کھولیا. تو بیٹی والے میں ویکھیا تے میں پوچھا تو کون ہے؟
تو میری بچی میرے وال ویکھ کے کہنے لگی تسی کون ہو؟ کملی والیا میرے لباں چوں نکل گیا میں اس گھر دا مالک ہاں۔ تو بچی میری لتاں نو جفا مار کے کہنے لگی جے تو اس گھر دا مالک ہے تے میں بھی اسے ہی مالک دی بیٹی ہاں۔ یا رسول اللہ کملی والیا میں انہا ہی سنیا تھے میں اپنی بیوی کو لایا پوچھا یہ کون ہے؟ کہنے لگی داہیا یہ وہی بیٹی ہے جڑی میرے شکم سے چھوڑ کے گیا سے۔ میرے نبی کریم دی بارگاہ چرچ کی تھی یا رسول اللہ میں پانی بھی نہیں پیتا تھے میں اپنی بیوی نو آکھیا انہوں ہونے تیار کر میں انہوں دفن کر کے آواں گا۔ المختصر عرض کی تھی یا رسول اللہ میری بیوی نے میری بچی نو تیار کیتا تھے میں بیٹی نو لے کے جدو نکلنے لگا نا تو میری بیوی نے ہاتھ جوڑے تو کہنے لگے داہیا نہ ماری میں بڑے ریج نال تے بڑے پیار نال انہوں پال دی رہی ہوں داہیا انہوں ماری نہ میں انہوں آپ ہی پال لواں گی آپ ہی کما کے کھوا لواں گی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میں اپنی بیوی دی کسے گل دی سمجھی نہ ہوئی میں اپنی بیٹی نو جنہیں والے باہر لے کے نکلیا نا عرض کی تھی کملی والیا میں بیٹی نو لے کے نکلیا عرض کی تھی سونیا میری بیٹی میرا منہ چم دیئے کملی والیا میری بیٹی میرا متھا چم دیئے میرے نال مٹھیاں مٹھیاں گلہ کر دیئے عرض کی تھی سونیا میری بیٹی میرے نال بڑا پیار کر دیئے عرض کی تھی کملی والیا میں اپنی بیٹی نال بول دائی کوئی نہیں عرض کی تھی سونیا میں بیٹی نو لے کے ٹری جا رہے ہیں عرض کی تھی سونیا میری بیٹی کہنے لگی وے بابا وے منو بازار لے کے چلنا ہے میری بیٹی کہنے لگی وے کھلونے لے کے دیویں گا کپڑے لے کے دیویں گا بابا منو جتی لے کے دیویں گا عرض کی تھی سونیا میری بیٹی میرے نال مٹھیاں مٹھیاں گلنا کر دیئے میں اپنی بیٹی والے وے خدائی کوئی نہیں عرض کی تھی وے کملی والیا میں بیٹی نو لے کے ٹری جا رہے ہیں سونیا میری بیٹی میرے نال پیار کر دیئے عرض کی تھی کملی والیا میں بیٹی والے وے خدائی کوئی نہیں عرض کی تھی سونیا میں بیٹی نو لے کے ٹری جا رہے ہیں ایک وجار جیا علاقہ آیا عرض کی تھی سونیا میں اپنی بیٹی نو دھوپے بٹھا دیتا میں اپنی بیٹی دی قبر بنائی جا رہے ہیں عرض کی تھی وے مدینے والیا میری بیٹی منو پانی پھیلا دیئے میرا پسینہ صاف کر دیئے نالے آخ دیئے وے بابا آجا کر چلیے بڑے سالان دا تھکے آئے باقی کام کل کر لواؤں گے عرض کی تھی سونیا میں اپنی بیٹی والوے خدا نہیں میں بیٹی دی قبر بنائی جا رہے ہیں عرض کی تھی کملی والیا جڑے والے میری بیٹی دی قبر تیار ہوئی میری بیٹی میرے قریب آئی میں اچانک بیٹی نو تکا ماریا عرض کی تھی سونیا میری بیٹی قبر دے وچے آ گئی میری بیٹی نے نکے نکے ہاتھ جوڑے تے رو کے کہن لگی وے بابا وے منو ماری نا وے میں تیریاں راما یوڑیک دی رہی ہیں تیرے انتظار کر دی رہی ہیں رو کے کہن لگی وے بابا جدوں لوگاں دے پتر لو اپنے پیوان نال پیار کر دے رے منو تیری بڑی یاد آتی رہی ہے عرض کی تھی سونیا میری بیٹی ترلے کر دیئے منو ترس نہیں آؤں میں اپنی بیٹی دے مٹی پائی جا رہے ہیں میری بیٹی نے نکے نکے ہاتھ جوڑے تے رو کے کہن لگی وے بابا وے منو ماری نا وے منو کپڑے بھی نہ لے کے دے بھی بازار بھی نہ لے کے جاویں پر بابا ماری نا جے میں مر گئی میری ماں بھی مر جائے گی عرض کی تھی سونیا منو ترس نہیں آؤں میں مٹی پائی جا رہے ہیں مسلمانوں میرے نبی کریم نے سنیا میرے نبی کریم بھی رو رہے صحابہ بھی رو رہے عرض کی تھی کملی والے جڑے والے میری بیٹی دفنیوں تے قریب آئی میری بیٹی نے نکے نکے ہاتھ جوڑے تے رو کے کہن لگی وے بابا ماری نا عرض کی تھی سونیا منو ترس نہیں آؤں مٹی پائی جا رہے ہیں عرض کی
دی کملی والے جڑے والے میری بیٹی دفنیوں دے قریب آئی میری بیٹی کہن لگی وے بابا میں نہیں آخدی ماری نا وے منو مار کے جانا آئی پر جاندی واری دس جا میرا قصور کیے عرض کی دی سونیا میں بیٹی نو دفن کری جا رہا عرض کی دی سونیا جڑے والے میری بیٹی دفن ہو گئی میری بیٹی تھوڑی جی دفن ہونے والی باقی ہے میری بیٹی نے آسمانہ والا ویکھیا تے میری بیٹی رو کے کہن لگی ربا میں سنیا ہے تیرا ایک نبی ہونا ہے اس نبی نے آ کے بیٹیاں دے سران کجنا ہے جلدی اپنا نبی بھیج دے بیٹیاں تیرے یار دیاں راما ویخ دیاں ٹر چلیاں نی مسلمانوں میرے نبی دے غلام نے عرض کی تھی کملی والیا جدوں دی بیٹی دفن کی تھی میری رات دی نیند ختم ہو گئی میرے دن دا سکون ختم ہو گیا میرے نبی کریم نے سنیا میرے نبی کریم نے فرمایا دہیا اپنے نبی نو ایک واری پھر اس بیٹی دی گل سنا او جیڑی بیٹی محمد دیاں راواں ویکھ دی ٹر گئی ہے اللہ کریم دی بارگاہ دے اندر دعا جو کچھ پڑھیا آپ نے سماعت کیتا اللہ کریم اپنی بارگاہ عظیم دے اندر قبول و منظور فرمان اللہ کریم اج دی محفل دا جو مقصد ہے بھائی جان انہوں نے اپنے والد مرحوم مغفور واسطے اصال ثواب دا پروگرام سجایا اللہ کریم نبی کریم دے ذکر دا واسطہ انہاں دی قبر نو روشن اور منور فرمان اللہ کریم ساڈا آنا ساڈا پڑھنا سماعت کرنا اپنی بارگاہ عظیم دے اندر قبول و منظور فرمان وما علینا الا البلاغ